حضرت سائیں توکل شاہ امبالوی سن نا امی ولی سن طالب علم حفظ دا مدرسہ آپ جب طالب علم حفظ کرتے سن تو آپ مسلح انہوں دے قریب جا بچھاندے سن استاد جدو پڑھانے سن تے طالب علم جدو یاد کرتے سن نا سائیں صاحب فرماندے سن واہ بھائی واہ حافظہ تو قرآن پڑھا ہے تے نور چھلا مار رہا سمجھ آئے نور چھلا مار رہا تے گل تے اپنی اپنی نا جناب قرآن پڑھ کے بھی جنہوں نور نہ نظر آئے حدیث پڑھ کے بھی جنہوں حضور دی سیرت تے صورت پڑھ کے بھی چج نہ آئے وہ تو پھر ذرہ عشق نبی از حق طلب سوز صدیق و علی از حق طلب پھر ساڑھے گاٹے کوئی نہ لگے مولانا کیسی باتیں کرتے ہیں اقبال کہنا عشق رسول کوئی نہیں ہے نا تے بے کے تے لبرلزم دیاں گلہ نہ کیتا کر تے گل بک بک اسلام دے خلاف نہ کیتا کر چلے آ ذرہ عشق نبی از حق طلب عشق رسول کوئی نہیں ہے تا پھر رب کو منگ یا اللہ تو صحابہ نو ایڈا بڑا عشق دیتا سانو بھی کوئی ذرہ دے دے کیوں جی لیکن سوز انہاں دا نہ منگی جنہاں یورپ کو متاثر ہوئے انہاں دا سوز نہ منگی ذرہ منگ کے سوز صدیق و علی از حق طلب منگی ذرہ عشق رسول دا لیکن کمی یا اللہ سوز صدیق تے علی والا دے میں بس سوز اوہی منگو اسی ذرہ بھی نہیں پچا سکتے کیوں جناب لیکن منگنا ضرور ہے با خدا در پردہ گویم بات گویم آشکار یا رسول اللہ اپن ہاں تو پیدا ہے من اقبال کہنا یا رسول اللہ اللہ سے تو پردے میں بات کرتا ہوں آپ سے آمنے سامنے بات کرتا ہوں مسلمہ آ فقیرے رات میں رات دا شیر پڑھ رہا اقبال روندے اقبال کہنا مسلمہ آ فقیرے کج کلا ہے رمیدہ سینہ ہو سوزیا ہے دلشنا لد چرانا لد نداند نگاہ یا رسول اللہ نگاہ یا رسول حضور نگاہ فرماؤ مقبوضہ کشمیر دے مسلمانہ ہوتے اپنا کرم فرماؤ اپنی طرفوں کو انہاں دا مددگار پیدا فرماؤ پاکستان نو ہمت تے طاقت دیو کہ مقبوضہ کشمیر ری روندیاں بچیاں تے بل بلاندے بچے تے زبا ہوندے جواناں دی یا رسول اللہ اے مدد فرمان انہاں کول سب کچھ دتا اللہ دا ہے انہاں نو ہمت دیو انہاں نو حوصلہ دیو انہاں نو جواں مردی دیو انہاں نو بہادری دیو کہ شہاب الدین غوری دا ناں دا بنایا ہویا میزائل اک واری تے چلا دین کیوں جی بس یہی ساری دعا ہے نگاہے یا رسول اللہ نگاہے تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت زندہ باد